تو اس واسطے وضو بھی بہت ضروری ہے نماز دے واسطے. اور پھر فرمایا کہ نماز دین دے واسطے انجے جویں آدمی دے بدن دے واسطے سر ہوندا ہے، جویں آدمی دے بدن دے واسطے سر ہوندا ہے. تو آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ نماز دین دا ستون ہے، اور نماز بے حیائی تے برے کماں تو روک دی. تو جڑے لوگ نماز نہ پڑھ کے اپنے آپ کو مسلمان کہندے نے اور حمایت اسلامی دے لمے چوڑے دعوے کرتے ہیں، آقا کریم علیہ الصلوۃ والسلام دے اس ارشاد تے غور کرنا، آقا کریم علیہ الصلوۃ والسلام دے اس فرمان تے ذرا غور کرن. اسلام دے دعویٰ تا کردے نے، مسلمان ہون دا دعویٰ تے کردے نے، لیکن سرکار فرما رہے ہیں کہ اسلام دے وچ اس بندے دا کوئی حصہ نہیں دا جڑا بندہ نماز نہیں پڑھتا ہے، بے نمازی دا کوئی حصہ نہیں دا. جس طرح حضور غوث اعظم نے بھی فرمایا کہ مسلمانہ دے بے نمازی نو مسلمانہ دے قبرستان دے وچ بھی دفن نہ کرو. بے نمازی نو اگر نماز تو چھوٹ ہوندی تو مولا کائنات کدی بھی اثر قضا ہو جاندی تے پریشان نہ ہوندے، روندے نہ، اپنی نماز ادا کیتی انہوں نے. اور آقا حسین نے سجدے دے وچ سر کٹا دیا. اس دی وجہ کی ہے کہ انہوں نے سانو یہ سبق دیتا ہے کہ نماز نہیں چھڈنی، کسے حال دے وچ بھی نماز نہیں چھڈنی. اللہ اکبر. تو جڑے اسلاف دیاں کامیابیاں تک، جڑے اللہ دے بندے کامیابیاں تک پہنچے نے، جڑے اللہ دے بندیاں نے مقام و مرتبے حاصل کیتے نے، جڑے اللہ تبارک و تعالیٰ دے مقبول بندے نے، انعام یافتہ بندے نے، انہاں دیاں زندگیاں تے ذرا غور کریے، انہاں دی حالات زندگی تے ویکھیے، انہاں دین نو کس مضبوطی دے نال پکڑیا سی. پھر دنیا انہاں دے قدم چومدی رہی. دنیا انہاں دے قدم کیوں چومدی؟ اس دی وجہ کی ہے کہ انہاں نے آپ دے مالک دے نال لو لگا اور نماز دی باقاعدگی کیتی، نمازاں ادا کیتیاں. تسی غور کرو کہ ہر ولی اللہ دے مزار تے مسجد ضرور ہے، مسجد ضرور ہے. اس دی وجہ کی ہے کہ وہ نمازی سن، متقی سن، پرہیزگار سن. انہاں یہ نہیں آکھیا کہ ساڈے دل دے وضو ہیں یا ساڈیاں دل دیاں نمازاں نے، ساڈیاں یہ حماقت ہے، گمراہی ہے. تو اس واسطے نماز پڑھنا بہت ضروری ہے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی اکھ دے وچ نا پانی اتر آیا، اکھ خراب ہو گئی، پانی اتر آیا. تو لوگوں نے عرض کی کہ اس دا علاج اتنے ہو سکتا ہے، تسی علاج کروا لو. اور معالج نے کیا کہ چند روز تسی سجدہ نہیں کر سکو گے، اکھ خراب ہے، اکھ دی وجہ تو تسی سجدہ نہیں کر سکو گے، پانی اتر آیا. تو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ یہ نہیں ہو سکتا کہ میں نماز چھڑ دوں. میں حضور دے کولوں سنیا ہے کہ جیڑا شخص نماز نہ پڑھے اللہ تبارک و تعالیٰ اس تے ناراض ہوندا ہے. جدو اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے وچ وہ بندہ حاضر ہوئے گا تے اللہ تبارک و تعالیٰ اس تے ناراض ہوئے گا. اس واسطے میں یہ کم نہیں کر سکتا. یعنی آنکھ دا چلی جانا برداشت کر لیں گے، لیکن نماز دا چھڑ دینا برداشت نہیں ہوگا. نماز دا چھڑ دینا برداشت نہیں ہوگا. حالانکہ انہاں واسطے تے ضروری سی، آسان سی انہاں واسطے کہ 2-4 دن نماز نہ پڑھ دے. عذر بھی سی کہ اکھ خراب ہے، اکھ بنوائی ہے، دوبارہ صحیح کروائی ہے. لیکن آپ نے نماز نہیں چھڈی. اکھ دا چلی جانا برداشت ہو جائے گا، صبر کر لواں گے. فرمایا کہ میں نماز نہیں چھڈا. اسی طرح حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے دے وچ جدو آپ دا آخری وقت آیا نا، تو ابو لولو فیروز نے لائن نے آپ دے خنجر ماریا تے آپ زخمی ہو گئے. آپ زخمی حالت دے وچ بھی آپ نے نماز دی ہدایت کیتی، دین دی ہدایت کیتی. آپ نماز دی باقاعدگی کرتے رہے. تو اسی طرح ہی آپ شہید ہو گئے. تو عزیز ساتھیو ذرا غور کرو کہ نماز دے بارے دے وچ کنیاں سختیاں کہ نماز دی باقاعدگی ضروری ہے. حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے ایک مرتبہ نا آقا کریم علیہ الصلوۃ والسلام دے کولوں ایک خادم منگیا کہ کاروبار دے وچ میرے نال مدد کرواوے. تو آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ 3 غلاماں دے وچوں جیڑا تینوں غلام پسند ہے وہ لے لے. تو مولا کائنات نے عرض کیتی کہ حضور تسی پسند فرما دیو، غلام مینوں لے دیو.
تو آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ایک شخص کے متعلق فرمایا کہ اس شخص نو لے جاؤ، یہ نمازی ہے، یہ نمازی ہے۔ اور آپ نے پھر فرمایا کہ اس شخص تے رحم کرنا، اس نو مارنا نہیں، اس نو مارنا نہیں، نمازیاں تے سختی کرنا ممانت ہے۔ اس واقعے دا، اس قسم دا واقعہ پھر صحابی ابو الحسن دے نال بھی انجی ہویا، انہوں نے بھی حضور دے کولوں غلام منگیا تو آپ نے اس نو نمازی غلام بنا کے دیتا، نمازی غلام دیتا کہ نماز پڑھدا ہوئے۔ حضرت سفیان سوری رحمت اللہ علیہ تے ایک مرتبہ غلبہ حال ہویا، وجد دی کفیت ہوئی، وجد دی کفیت ہو گئی۔ حضرت سفیان سوری رحمت اللہ علیہ اللہ دے بزرگ ہوئے نے، تو 7 دن تک آپ وجدانی کفیت دے وچ، وجدانی کفیت دے وچ رہے، یعنی وجدانی کفیت دے وچ بندے نو کوئی سمجھ نہیں ہوندی کہ کی کر رہے ہیں۔ لیکن آپ دے کولوں کسی نے پوچھا کہ نماز دے اوقات یاد نے؟ آپ دے شیخ نو کسی نے اطلاع دیتی، شکایت کیتی کہ بندے نو 7 دن ہو گئے نے وجد دے وچ، حضرت سفیان سوری رحمت اللہ۔ تو آپ نے پوچھا کہ نماز دے اوقات انہوں یاد رہندے نے، محفوظ نے نماز دے اوقات، یعنی نماز دے اہتمام دے نال پڑھ رہے ہیں نا؟ تو لوگاں نے عرض کیتی کہ ہاں حضور نماز دے اوقات بے شک اندے محفوظ نے، نماز و باقاعدگی دے نال پڑھ رہے، آپ دے مالک دے سامنے سجدہ ریز باقاعدگی دے نال ہو رہا ہے۔ تو آپ دے شیخ نے فرمایا الحمدللہ الذی لم یجعل للشیطان علیہ سبیلا، کہ تمام تعریفہ اللہ دے واسطے نے جن نے شیطان نو انہاں تے مسلط نہیں فرمایا۔ اللہ تبارک و تعالیٰ دیاں ساریاں تعریفہ نے کہ جن نے اس نو شیطان تو محفوظ رکھے۔ تو ذرا غور کرو کہ نماز دے حوالے دے نال، نماز دے بارے دے وچ کنیاں سختیاں نے، اور آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ نماز تے میری اکھاں دی ٹھنڈک ہے، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ تو امتی نماز پڑھدا تے آقا کریم علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں نو ٹھنڈک پہنچدی، سرکار دیاں اکھاں نو ٹھنڈک پہنچدی، تے پھر سانو چاہیے نا کہ اسی آپ دے مالک دے اگے چکیے، آپ دے مالک دے اگے سجدہ ریز ہوئیے اور آقا کریم علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں نو ٹھنڈک پہنچائیے۔ نماز بے حیائی تے برے کماں تو روک دی، تو نماز باقاعدگی دے نال پڑھیے۔ نماز دے بارے دے وچ بہت سخت آقا کریم علیہ الصلوۃ والسلام دے حکم نے، اللہ تبارک و تعالیٰ دا 750 مرتبہ قرآن پاک دے وچ حکم آیا کہ نماز قائم کرو، نماز قائم کرو۔ لیکن اسی اس چیز تے غور نہیں کرتے، اسی کنی مرتبہ ایک نماز دا انکار کرنے تے 750 مرتبہ اللہ دے حکم دا انکار کرتے ہیں۔ ایک نماز نہیں پڑھتے تے اللہ دے 750 مرتبہ جڑا حکم ہے اسی اس حکم دا انکار کرتے ہیں۔ تو سانو چاہیے کہ اسی باقاعدگی دے نال نماز پڑھیے، آپ دے مالک نو یاد کریے۔ ساڈیاں تنگیاں، تکلیفاں، مصیبتاں، پریشانیاں اس دی وجہ کی ہے؟ اس دی وجہ ہے کہ اسی آپ دے مالک نو بھول کے بیٹھ گئے، آپ دے مالک نو بھول کے بیٹھ گئے ہیں۔ تو اللہ تبارک و تعالیٰ فرماتا ہے کہ جنہاں نے سانو بھلا دیتا اسی انہاں نو بھلا دیتا، جنہاں نے سانو بھلا دیتا اسی انہاں نو بھلا دیتا۔ تو اللہ تبارک و تعالیٰ جنہاں نو بھلا دے پھر انہاں دے سختیاں، مصیبتاں، پریشانیاں ہی آنیاں، پھر انہاں دے جدوں اللہ تبارک و تعالیٰ ناراض ہو گیا، اللہ دی ناراضگی دا سبب بن گیا، تو پھر کس پاسے جاؤں؟ تو سانو چاہیے کہ اسی آپ دے مالک دے اگے چکیے۔ آپ دے مالک دے اگے جدوں اللہ دے ولیاں نو مصیبت آندی، کوئی پریشانی آندی، تے او اللہ تبارک و تعالیٰ دے اگے چک دے، نوافل ادا کر دے، نماز پڑھ دے، تو اللہ تبارک و تعالیٰ انہاں دیاں تنگیاں، مصیبتاں دور فرما دیں۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام بھی اسی طرح آپ جدوں کوئی پریشان ہوندے کسی معاملے دے وچ تے آپ نماز ادا کر دیں۔ صحابہ اکرام اگر پریشان ہوندے تے سرکار صحابہ اکرام نو بھی نماز دا حکم دیندے۔ رجب المرجب دے متعلق ذرا کچھ تشریح کر۔ تو آقا کریم علیہ الصلوۃ والسلام اللہ اکبر، آقا کریم علیہ الصلوۃ والسلام نے نا کئی مرتبہ نماز دے متعلق حکم فرمایا، تو سانو چاہیے کہ اسی نماز کریے۔ اور رجب المرجب دے حوالے دے نال